تے اگے کہندا اللہ میں کلا معافی نہیں منگنا چاہتا والے والدیا اللہ مینوں اپنے گھر دا بھی خیال ہے اللہ میری امی نو بھی معاف کر دے اللہ میرے ابو نو بھی معاف کر ماں کتھے وے قبر دے اندر او لوگو باپ کتھے وے قبر دے اندر اولاد کتھے وے نماز دے اندر کدی ماں نو گالا نہ کڈیا کرو میرے جوانو باپ نو مندا نہ بولیا کرو ہائے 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 ایک کتا آوارہ کتا باہروں آ جائے انہوں پہلے دن بھی دودھ پلا دوسرے دن بھی دودھ پلا تیسرے دن آوارہ کتے نو دودھ پلا چوتھے دن بلا کہ انہوں پھر دودھ پلا پنجویں دن پھر دودھ پلا تے جدوں چھواں دن آئے گا تیرے پیراں دے وچ آ جائے گا ہائے ہائے او جس آوارہ کتے نو 5-6 دن تو دودھ پلایا ہے او تیرا تابع دار بن گیا ہے تے جس ماں نے 2 سال تینوں دودھ پلایا انہوں کتی کر کے بلانا ہے جس ماں نے 2 سال تینوں اپنے بدن دا خون نچوڑ کے پلایا اس ماں نو گالاں کڈنا ہے اس باپ نو نفرت دی نگاہ دے نال ویکھنا ہے ذرا قبر دیاں ٹیریاں ویکھو جنہاں دیاں ماواں کوئی نہیں انہاں نو پھروڑ کے ویکھو جنہاں دے باپ کوئی نہیں انہاں نو پھروڑ کے ویکھو آ میرے بڑھڑے بابے بھی مینوں نظر آندے پے نے میں اپنے بزرگاں کو ایک سوال کرنا چاہنا اے میرے بزرگو ذرا مینوں ایمانداری نال دسیا جے تہاڈی عمر 50-60 سال 80 سال دے قریب ہو گئی ہے میں تانوں پوچھنا چاہنا وا اے میرے بزرگ مینوں اے تے دسنا تیری ماں تہاڈے باپ نو فوت ہویا 40 سال کئیاں نو 50 سال دا عرصہ ماپیاں نو گزر گیا ہے فوت ہویا نو اس بابے دی داڑھی اپنی سفید ہو گئی ہے میں پوچھنا بابا جی تانوں اپنی موئی ماں کدی یاد آئی ہے کہ نہیں آئی اماں جی تینوں کدی یاد آئی ہے کہ نہیں آئی بابا جی تینوں اپنا باپ کدی یاد آیا ہے کہ کدی نہیں آیا اے رو کے کہندا مولانا کیویں دی گل کر دے جے پوترے بھی موجود نے دوترے بھی موجود نے جدوں ماں نو یاد کرنا وا تے اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں ہی نہیں رکدیاں عید دا موقع آندا ہے عید دے موقع تے اپنے بچیاں نو دھیانے لا کے تے جناب قبرستان وچ چڑ گیا بابا بہ گیا سفید داڑھی ہے ابے نالوں زیادہ عمر ہو گئی ہے ایدی ماں نالوں ایدی عمر زیادہ ہو گئی ہے لیکن اپنی ماں دی قبر تے بہ گیا کہندا اماں اٹھ کے ویکھ تے صحیح اللہ نے مینوں کنے بھاگ لا دتے نے اماں ابا تو میرے نال پیار کردا ہوندا سی ابا ذرا ویکھ تے صحیح تیرے پتر نو اللہ نے کنی دولت دے دتی ہے ابا تیریاں محبتاں دی لوڑ سی تے چلا گیا ماں دنیا تو ٹر گئی روندیاں اکھاں رہ جاندیاں نے پر ماواں کدوں آندیاں نے ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوگو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم ہستی او لگے ماواں باج اپنی بیگانی بستی او لب جائے ماں جتھوں میں مننا تیرے کول پیسے بڑے ہون گے تو چاہویں تے اپنی دولتاں دے ذریعے پورا لاہور خرید سکنا ہے چاہویں تو اپنی دولتاں دے ذریعے بڑیاں بلڈنگاں خرید سکنا ہے بڑے پیسیاں دے نال بڑے معاملات نو سنزار سکنا ہے اپنی دولتاں دے نال بڑیاں کاراں خرید سکنا ہے بڑیاں دولتاں لے سکنا ہے بڑے بنگلے خرید سکنا ہے اور لاہور دیا جاگیردار میں تینوں ایک گل ایتھے کہاں گا کوئی میرا ویر میری گل دا غصہ نہ کرے تے میں بھی کہاں گا سمیع اللہ ساجد فقیرے بھی کہے گا جے کوئی اج دا جاگیردار چاہے تے اپنی جناب دولت دے نال اپنی پسند دی بیوی بھی خرید سکتا ہے لیکن جاؤ اپنے پیسیاں نو اپنے لکھاں نو اپنے کروڑاں دیاں دتیاں نو اپنی تلی تے رکھ کے کسے لاہور دے بازار دے اندر چلے جاؤ جتھے پیسے تے کہ موئی ماں دا پیار لب جائے موئے باپ دیاں محبتاں لب جان
او لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگ مانگدے پیار جیا کسے دا پیار نہیں او میں گل مکدی مکاواں ایک انتا ربنا اغفر لی والدی اللہ میرے ماپیاں نو بھی معاف کر دے فرمایا جا کر دیتا ہے اگے کہندا اللہ مینوں گھر دا خیال نہیں وللمؤمنین میرے مومناں نو بھی معاف کر بائیاں نو میریاں مومنہ بہناں نو بھی معاف کر فرمایا یوم یقوم الحساب او میرے بندے تو میرے نال پیار انجدا کیتا ہے جا نماز اندر درود پڑھے آئی جا تینوں بھی معاف کیتا تیری ماں تے باپ نو بھی معاف کیتا جا تیرے کہن نال یوم یقوم الحساب قیامت والے دن مومن بھی پاس کیتے جان گے فرمایا مومن بھی پاس کیتے جان گے قیامت والے دن